اللهم صل علی محمد وآل بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین وعلی ذریت الحسین وعلی انصار الحسین وعلی شہداء الحسین وعلی حرم الحسین وعلی شریکت الحسین وعلی عباس الحسین مظلوم علیہ الصلاۃ والسلام یا ابا عبداللہ الحسین ادرکنی فی سبیل اللہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایک صلوات اپنی اپنی عبادت دی قبولیت واسطے بھی ہر بندہ تلاوت فرمائے۔ امثال جس بندے دا زواری کربلا واسطے جتنا دل تڑپدا ہے اپنی اپنی زواری دی مہر واسطے بھی ہر بندہ صلوات تلاوت فرمائے۔ ماشاءاللہ دعا ہے ذکر والے تہاڈا آیا قبول فرمان۔ ماہ محرم دی اج 6ویں مجلس ہے اور اس تو اگے ممنوعات شامل ہے پر تسی اپنے واسطے دعا نہ منگو، تسی صرف مدینے والے دے غم وچ غمگین ہو جاؤ۔ تو سارے محرم دا نتیجہ دعا ہے، تو سب تکلیف فرماؤ آمین دی۔ میرے مالک جو بیمار نے صحت عطا فرما، جو مقروض نے قرض ادا فرما، بے جرم قیدیان رہائی عطا فرما۔ اے علاقہ پورا ہے، پورا پہاڑ میرے سامنے بیٹھا ہے، جتھو جتھو کوئی مظلوم دا ذکر سنن آیا ہے، میرا مولا سب دی توفیقات خیر وچ اضافہ فرما۔ اے ذکر نسلیں جاری اور ساری فرما۔ مرحوم مغفور چودھری احمد خان صاحب اور جملہ چودھری حضرت عباس صاحب دے مرحومین میرا مالک تمام دے درجات بلند فرما، حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ اے ذکر ساڑیاں نسلیں جاری اور ساری فرما۔ کسے مومن مومنہ عزادار ماتمین اس وقت تک موت نہ آئے جب تک بہن بھرا دے روزے دا زوار نہ ہو جائے۔ امام برحق دے ظہور اچ تاجیل فرما۔ میرا مولا تیری بارگاہ اچ التجا ہے، التجا ہے، التجا ہے، ساڑھے وارث دے رخ تو پردہ غائب ہٹا۔ امام زمانہ دی رضا نصیب فرما۔ اے محرم دا آئیو اے آنسو اے گریا اے آہو بکا جناب سیدہ دی بارگاہ اچ قبول فرما۔ مریے حسین حسین کر دے، اٹھئے علی علی کر دے، دامن پنجاں تے باہراں دا ہووے، ہتھ اساں گناہگاراں دا ہووے۔ صلوات قبولیت دعا واسطے اول و آخر سارے مل کے تلاوت۔ اجازت ہے جی بات شروع کیتی جا سکے۔ صاحبان گرامی قدر، ہر انسان اس دنیا وچ کچھ مختلف حقیقتاں رکھدا ہے
اور کچھ مختلف وجود رکھتے ہیں، ہر انسان، میں بھی۔ تسی ذرا زیادہ ہو، میں کلا ہوں، تو میں پھر اپنی ذات دی مثال نال تمہیں سمجھانا کہ میرا نام اس اشرے دے اشتہار وچ ہے۔ یہ مطلب ہے وہ جو لکھے ہویا نا سید فرخ عباس، وہ میرا لکھے ہویا وجود ہے، اس تو مراد کوئی اور فرخ نہیں، اس تو مراد میں ہوں۔ ناظم ممبر خدا ہمیشہ سلامت رکھے، ساڑھے محترم ساڑھے بزرگ ڈیوٹی کر رہے ہیں امام حسین علیہ السلام دی بارگاہ چے بھی لکھی جا رہی ہے۔ یہ آ کے نام پکار دین بابی امیر شاہروں تو پہلے بھئی ہن امیر شاہروں پڑھنا ہے تو پھر فرق شاہ پڑھنا ہے، تو وہ جڑا میرا نام چاندن نا، یہ میرا بولے ہویا وجود ہے، مراد اور کوئی نہیں۔ خدا نہ خواستہ میں آیا ہی نہیں، انہاں دا بولیا کسے کم دا ہے، اشتہار دا لکھیا کسے کم دا نہیں۔ یہ مطلب ہے میں آ گیا تو لکھیا ہویا بھی پورا ہے، بولے ہویا بھی پورا ہے۔ میں آیا ہی نہیں تو نہ لکھیا کسے کم دا، ہاتھ کھول میرے چٹے کپڑے، ہاتھ کھول میرا سونا، نہ بولیا کسے کم دا۔ بس جملہ سن تو میں ویکھاں میں کیڑا جڑا چپ رہ جاندہ۔ میری اوقات حیثیت بساط کوئی ہے ہی نہیں، کائنات آدم و عالم صرف تیرا پیر علی ہے جدے کولے فضیلت ہے۔ علی لکھو تاں ثواب ہے، بولو تاں ثواب ہے۔ اے محلہ علی لکھو تاں ثواب، علی بولو، علی ویکھو۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین حضور علیہ السلام دی بارگاہ تشریف فرما رہے ہیں، بڑے ادب نال بڑے احترام نال، اور ایک وچوں شخصیت بولی انہاں کہ جی بیٹھے بیٹھے وڈی ساری عبادت کرنی ہوئے تو کیا کیا جائے؟ ہن جدے پیر دی گل ہوئے خوش ہوئے، جدے نہیں ہو چپ رہے۔ میرے مولا فرمایا ان نظر وجہ الہ علی عبادہ۔ اے ہاتھ جڑا بلند ہو رہا ہے کسے دا محتاج نہ ہوئے، سب بولو حیدریہ۔ اے جڑے میرے سیرت نے جوان ہو نا، بزرگ دعا دے رہے ہیں، تسی جوان شامل ہو، تسی سوچیا نہ کرو، نال لے تو پوچھیا نہ کرو پہ داد دیواں پہ نہ دیواں، تسی پہلے بولیا کرو علی پوچھ کے نہیں مننا، علی پوچھ کے نہیں مننا، جو علی کو پوچھ کے مانے وہ پیچھے رہ جاتا ہے۔ ان نظر وجہ الہ علی عبادہ، میرے بھائی علی کا چہرہ دیکھنا عبادت ہے۔ بندے آکھیا سرکار جتھے مولا علی نہ ہون اتھے عبادت کرنی ہوئے۔ میں نے بھی دیکھیا ہے تنال المومن بھی دیکھیا ہے، میں حدیث رسول پڑھ رہے ہیں، نبی فرمایا تے کوئی مسئلہ نہیں، ذکر علی عبادہ۔ علی دیکھ نہیں سکتے تو علی کا ذکر عبادت ہے۔ ایک منٹ، علی دیکھ نہیں سکتے تو علی کا ذکر، علی کا ذکر، علی کا ذکر عبادت ہے۔ گل میری اور کسے نال نہیں، گل میری ایڈے مجمع اس نال ہے جڑا ماں دی جھولی چو شیعہ ہے، عزادار ہے، ماتمی ہے، علی ولی اللہ پڑھن والا ہے۔ کتنی بڑی عبادت ہے علی دا ذکر سننا، علی دا نا چانا۔ میں 6ویں مالک دی حدیث پڑھدا، آپ کے 6ویں امام کہہ رہے ہیں کہ اعتکاف ایک عبادت ہے جو رمضان کے آخری عشرے میں کی جاتی ہے، زیادہ سے زیادہ 10 دن، کم سے کم 3 دن۔ اس 3 دن میں اللہ سے لو لگانی پڑتی ہے، دنیا سے قطع تعلق ہونا پڑتا ہے، دنیا کو چھوڑنا پڑتا ہے، مصلی پہ سانسیں لینی پڑتی ہیں، تلاوت، عبادت، قناعت، ریاضت میں وہ 3 دن گزارنے پڑتے ہیں۔ تیرا 6واں امام آدھا ہے 3 دن کی عبادت کے بدلے اللہ 3 عمرے اور 1 حج کا ثواب دیتا ہے۔ میں حضرت عباس دے علم دی قسم، علی اصغر دے جھولے دی قسم، شبیر دے گھر دی قسم، 6 محرم دی قسم تے بطول دے حق دی قسم، تیرا 6واں امام آدھا ہے سچے دل سے 1 دفعہ یا علی کہنا
6 مہینے کے اعتکاف سے افضل عبادت. جاگو سارے بے شک. تو ہاتھ کیوں بدے ہوئے میرا سونا؟ بدے ہاتھ نال تے نہیں علی سمجھ آؤں دا. کھول دے فرش بے میرا چند. حضور فرمایا ذکر علی عبادہ. اگلی بات بہت توجہ طلب ہے، تاں رک رہے ہیں، تاں سجے کھبے اگے پیچھے ہو، پیچھے تک چہرے ویکھ رہے ہیں تاکہ سب شامل ہون. تسبیح دے دانے اور پرو رہے ہیں. پہلی گل ہے علی دا چہرہ ویکھنا عبادت ہے. دوسری گل ہے علی دا ذکر کرنا عبادت ہے. بندہ بیٹھا نہیں، بندہ کھلا رہا. اس اگر سرکار ہو تسی آپ آکھیا علی سارے مندے بھی نہیں، کدھا ہی مولا علی دا ذکر کریے تے اتھے علی نہ منن لے ہون تے او سان لمحہ پا لین تے پھر کے کریے. میرے مالک فرمایا تمہارے دل کی بھی سمجھ آ رہی ہے، تمہاری زبان کی بھی محمد سمجھ رہا ہے یہ اشارہ جے بول پیا. میں زور نہیں لانا، گل چی بڑا زور ہے، آخر تک ازادار. میرے مولا فرمایا بیٹھو، جان نہیں چھٹے گی. چہرہ دیکھنا عبادت ہے، ذکر کرنا عبادت ہے، اور جہاں ذکر نہ کر سکو حب ولی عبادت. سید آل محمد نو میرا مولا صحت عطا کرے. اور سرکار ایونٹس دی طرفوں جناب ایس ایم ڈیز لگی ہوئی ہیں جنہاں تے تسی یہ باہر ذکر سن رہے ہو نا جناب، ایتھے باہر بھی، تو مولا انہن بھی ہمیشہ شاد آباد رکھے اور اس دا بہترین اجر عطا فرمائے. سید آل محمد دی مولا زندگی دراز فرمائے. مولا تو صحت کامل و عاجلہ عطا فرمائے. انجی میرے پیر دے نعرے مار دے رہو جویں مار دے ہو. علی دا نا چاڑھنا کدی کچھ بھی نہیں ہوتا. علی کا عشق تو بوڑھا جوان کرتا ہے. صبح صبح دا ٹائم ہے، حضرت امیر المومنین دے دروازے تے دستک ہوئی ہے. حضرت امیر المومنین مولا متقیان دے دروازے تے دستک ہوئی ہے. پیر التجا شاہ جی سرکار دستک ہوئی ہے. میرے مالک نے دروازہ کھولیا، سامنے میرے مولا نو اپنا ایک نوکر نظر آیا، کو بڑا پرانا، کو حالت خراب. صحیح سلام علی آدن علیہ السلام. میں صحیح آیا، بڑا کوئی ضروری کم ہے. امیر فرمایا جی دسو. اس نے جی صحیح میں دینا ہے قرضہ، جنہ دا دینا وہ بیٹھے بوئے تھے. اج دی آئی تاریخ تے پیسے کول خالی، کچھ بھی نہیں، کچھ دیو. ہوں امیر فرمایا کتنے ایک پیسے؟ ہوں پیسے سنو بھائی، پیسے درم دینار چ نہیں سنا رہا میں تمہیں اج دی کرنسی سنانا. بھائی جیڑا چپ بیٹھا ذرا او دے اکھاں کھولن بھائی کتنے پیسے. ہو سکا جی ہے قرضہ کو 4 کروڑ روپیہ. ہوں سویرے سویرے بندے دا بوہا کھڑکے وہ دروازہ کھولے تے اگوں سائل آکھے بھائی 4 کروڑ دے وہ بھی ادھارا. لیکن یہ سائل سیاںا ہے، ان پتہ ہے علی ہے. دل ڈری تے نہ بولی، جے دل نہ ڈری تے بول پئی. ایک منٹ ٹھہر میرا چند. دل ڈری تے نہ بولی. سائل سیاںا ہے، اسے پتہ ہے یہ ابو طالب کا بیٹا ہے، وہ کمی دے بوئے تے نہیں گیا، سردار دے بوئے. اس نے کہا مالک تسی دے سکتے ہو، تسی قطار دے چھوڑی آئی ہے، تے کو پیسے ہی نہیں ہے، تے کو نظام ہی نہیں. مسکرانا بھی ثواب ہے. نہیں داد دے سکتا تو مسکرا میرا سونا. چہرے تے مسکرا ہٹ، منہ نہ وٹا میرے سامنے، خدا دا واسطے مسکرا ہٹ رکھ چہرے تے. او میرے سردارو، اس نے کہا مالک ہو، میں نے پتہ ہے تو مسئلہ ہی کوئی نہیں.
امیر فرمایا اچھا چل پھر تیرا بھی بھلا کریے تے کسے اور دا بھی کریے. علی اپنے زمانے دا اس ٹائم میرے مولا دا بڑا مشہور ایک ذاکر آئی, میرے مولا دا ذکر کردہ آئی, میرے مولا دی شان لکھدا آئی, میرے مولا دی شان شعر و شاعری چ لکھدا آئی, پھر علی سناندا آئی, علی دے محبان سناندا آئی. او دا نام آئی احمد کوفی. علی اس دے دروازے تے چلے گئے, ہن نال او سائل بھی ہے, ہن علی اس دے دروازے تے چلے گئے, لطف لے رہے ہو, خدا تو ہمیشہ شاد رکھے. اور امیر نے دستک دیتی, اس دروازہ کھولیا, ہن اس بندے دے نصیب ویکھو جو سویرے بوہا کھولے آنکھاں ملدیاں تے سامنے علی کھلوتے ہوئے. اے ہاتھ کسے دا محتاج نہ ہوئے جڑا بلند ہو رہا ہے. اما حسین دی ساتھ خیرات رکھے میرے سردارو. سب بولو سب بولو سب بولو نجف تک صدا حیدری. اسے کہ صحیح سلام علیکہ السلام. سر نوکر دے بوئے تھے, آج مالک و مختار آ گئے. میرے مالک آج کا دن تو عید سے کم نہیں ہے. امیر فرمایا بس آنا پہ گیا. اسے کہا مالک امر کروا تے نوکر ٹردہ ہوئے. امیر فرمایا نہیں بس آ گئے ہاں. تے اے جڑا بندہ ہے نا میرے نال, ہن دیکھی میرے حال, اے جڑا بندہ ہے این چاہی دین پیسے. علی یہ نہیں آکھیا بے تیرے اندر کو بینک بیلنس کی ہے, تیرے کول سپیئر پیسے کتنے پائے ہوئے. امیر یہ نہیں آکھے. امیر فرمایا ان چاہی دین پیسے جتنے ان چاہی دین اتنے تیرے کول اندر پائے. واہ یا علی, واہ یا علی, واہ یا علی. کیا کہنے نجف دا شاہ تیری عزت تو دارین وارا. جتنے ان چاہی دین سید ہمیشہ جی ہو اتنے تیرے کول اندر تلت باس پائے ہوئے. او تو لیا تو وہ پیسے دے ان, تو علی ان پیسوں کے بدلے میں ابھی تمہیں بہت کچھ دے گا. منگن دا وقت ہے, علی تمہیں ابھی کچھ دے گا. اونا ہی اندر گیا. چلو جی میں انج نہ کرا, میں توڑ توڑ سمجھا کے آؤں. اونا یہ اندر گیا تو اس جناب پیسے پائے تھیلی اچ. پیسے چنگے بھلے ہیں جناب, تھوڑے بہتے تھے نا, 4 کروڑ جی آئی. ہون اس باہر آیا, اس پیری ہاتھ لایا. گنگا یا بندہ جڑا پنڈی آلے دے اشارے تے اپنی زبان نہ ہلا سکے. میں پتھر بول دے ویکھن بطول دی نالین دا صدقہ اس اشارے تے. یہ تے میرا اپنا علاقہ ہے, میرا اپنا وطن ہے, میری اپنی مٹی ہے, میرے اپنے لوگ ہیں. اور باہر آیا, اس آکھیا مالک اے تواڈی امانت ہے. علی کھبا ہاتھ پایا انہاں پیسیاں تے اے سائل ہے تے سامنے احمد کوفی ہے تے سجا ہاتھ علی جیب وچ پایا. علی آدن یہ پیسے تم رکھ لو, یہ جنت کی رسید تم رکھ لو. اور بھی شیعہ جدہ ہاتھ نہیں اٹھیا ہے, ماتمی اکبر دا جدہ ہاتھ نہیں اٹھیا, سینے دی طاقت لا کے علی ولی اللہ دا واسطہ ہی بولو علی لال کلندر. یہ آباد رہو, آباد رہو, ہاتھ کسے دا محتاج نہ ہوئے. یہ جنت کی رسید اور یہ پیسے. اس نے پیسے وے گئے, اس کا مالک بڑا شکریہ, بڑی مہربانی, واہ میرا مولا, واہ میرا سید, واہ میرا مرشد, میرا سردار. ان سے احمد کوفی آکے مالک بس میں جاواں, اجازت ہے. علی آدن کہتے جاواں, اجے حساب پورا نہیں ہویا. اس کا مالک ہور کے دینا. امیر فرمایا 7 نسلان دا رزق لے جا, یمن اور شام دیا منڈیاں دی وڈی وڈی تجارت لے جا, ساڑی محبت لے جا, ساڑی معرفت لے جا, پروانہ نجات لے جا. اے این پیران تے ہاتھ لا کے پیا دو میرا مولا. وہ جڑا بوہ کھولے تے سامنے علی کھلوتا ہوئے, اس با مراد, اس با نصیب, اس صاحب کرم شخص نو ہور کے چاہی دا ہے. میرا مولا یہ تجارتہ نہیں چاہی دیاں. جیڑا لفظ تیری جتی صاف کرنے چاہندہ ہے نا, ہائے ہائے ہائے, کون سمجھ رہا ہے, کون نہیں سمجھ رہا. جیڑا لطف من تیری جتی صاف کرنے چاہندہ ہے او ہور کدہ ہی نہیں آندہ. میں تو انہونا 6 محرم اچ پہلی واری پیاداں, ذرا آپ توجہ کریا ہے. نال اللہ بندہ ویکھیا ہے اگلی 70 تے, تو میں دسیا ہے اے شاہ جی ہے نہیں بولیا.
پھر میں اس کو لاوا میں علی رضا شاہ کو شکر چاہ کے تیرے اگے رکھاں وہ تو کیڈا جنا ہے تو اس گل تے نہیں بولیا ہن اس پیسے لے تے نال سائل علی دے ٹر پیا گلی دا موڑ آیا نجف دا شاہ موڑ سمجھا لواں میری مدد کریں گلی دا موڑ آیا سائل اور علی موڑ مڑے پچھوں احمد کوفی دا پتر نسدا آیا اس علی دے پیراں تے ہاتھ لایا اس آکھا مالک جنت کی رسید لے کے میرا باپ اپنے گھر میں واپس آیا وہیں گرا اور مر گیا زہرا دے شوہر سجاد داڑھی تے پھیر کے آدھا مجھے پتا تھا اس نے مرنا ہے تب تو علی دروازے پہ آیا آہا آہا اے ہاتھ کسے دا محتاج نہ ہوئے اس ہاتھ تے نجف دا شاہ راضی ہوئے نجف تک صدا ہے رئی میں نے ہن اس نال گل ہے جن یقین ہے میری قبر وچ پہلی ملاقات حضرت امیر المومنین نال ہونی ہے چہرہ بلند کرو میرے سردارو چہرہ بلند کرو چہرہ دکھاؤ جنہاں نے یقین ہے کہ حضرت امیر المومنین نال قبر وچ ملاقات ہونی ہے ہن او بندہ اگلی گل سنے جنوں شک ہو بالکل نہ سنے میرے پڑھ لے کے سردار باہر والے نال بات نہیں علی والے نال بات ہے پیری ہاتھ لا کے کہتے مردے مردے میں میرے پیو آکھیا بھائی نس او دوڑ علی تک پہنچ تے نجف دے شاہ نو آکھ با میرا جنازہ بھی آپ پڑھاوے میری قبر اچ لہاوے تے ایک وری چا میرے جنازے اچ آکھے میرا اللہ میں اس مرنے والے کے بارے خیر کے علاوہ یہ آج پھر آ گیا اسے دے آلہ ہے نا تم وہ آدھے ہاں جی میں اسے دے آلہ ان اتھے ہی بانا ہے تین واسطہ غوث پاک دا اتھے ہی بانا ہے بس میرے پڑھے لکھے سردارو میرے پڑھے لکھے سردارو اس آکھیں میرے مولا نو آکھ ایک واری میرے جنازے تے آکھیں میرا اللہ میں اس مرنے والے کے بارے خیر کے علاوہ کچھ نہیں جانتا جنازے چ نہیں آدھے بھائی اس جان والے دے بارے میں خیر تو علاوہ کچھ نہیں جانتا امیر فرمایا ٹھیک ہے اس کی وصیت تو ہم کرتے ہیں وہ ہمارا ذاکر ہے وہ ہمارا محب ہے وہ ہمارا نام لیوا ہے ہم اس کے جنازے میں آئیں گے ہم اس کا جنازہ پڑھائیں گے ہم اسے قبر میں اتاریں گے ہن قبر چلا دیتا ہے واہ یا علی واہ یا علی قبر بن گئی ہے نشانیاں لگ گئیاں واسطہ علی ولی اللہ دا گل نہ نشانیاں لگ گئیاں احمد کوفی علی دے انج پیراں تے ہاتھ لا کے پیادا ہے یا علی سنا ہے قبر بند ہوتی ہے تو وہ آ جاتے ہیں جو سب کی قبر میں آتے ہیں امیر فرمایا آ جاتے ہیں اس کا مالک آپ بتائیں ذرا قبر دیکھ کے وہ آ گئے ہیں امیر فرمایا آ گئے ہیں اس کا پھر اگر میں قبر کے ساتھ کان لگاؤں میں سننا چاہتا ہوں جب وہ میرے باپ سے پوچھیں گے من اماموں کا نا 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 میں اس تے راضی نہیں ہویا نا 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 تو میری داد کھا جائیں تو میں تو نہ جان دیا میں اس تے راضی نہیں ہویا وطن آلے ہو سکیا میں سننا چاہتا ہوں کہ جب وہ میرے باپ سے پوچھیں گے تمہارا امام کون ہے میرا باپ جواب کیا دے گا امیر فرمایا پہچان میں علیاں سن نہیں میری انگلیاں دے درمیان قبر دا منظر ویکھ لے وہاں ہو کیا رہا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ شکایت کرو صلی والے دی جدہ ہاتھ لے رہ جائے احمد کوفی دے پتر نے پیو دی قبر دا منظر علی دیاں انگلیاں چ ویکھیا پھر علی دا چہرہ ویکھیا پھر قبر ویکھی پھر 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 علی آدن بار بار میرا چہرہ کیوں دیکھتے ہو آدھے حسنین جونی تیری عزت دی قسم ہے اندر بھی تو ہے باہر بھی تو علی لال کلندر میں اندر بھی تو ہے پیر سوچ سمجھ کے بنائی پیر اپنے جنہ بنا لیں
اگے جائیں تو پیر دی لٹریشن ہوندی ہوئے تین کا پار کرنا ہے. بخار دا آرام نہ ہوئے ڈاکٹر بدل لینا ہے. ذریعہ نجات کرنا ہوئے پیر دا کیوں نہیں سوچدا؟ مرشد سوچ سمجھ کے بنانا چاہیے ہے. آپ نے جہاں بنا لیں گا ان پتہ لگے گا میرا پیسے والا مرید مر گیا, وہ گڈی گڈ سی ڈالے نال لاسی, وہ مرید دے گھر چلا جاسی, مرید پیسے والا ہویا تو انتظار کرسی کو جنازے تے تھوڑی دیر باسی, جو اور پیسے والا ہویا تو جنازہ پڑھاسی, اور پیسے والا ہویا تو قبر جلاسی, بہو پیسے والا ہویا تو قبر بناسی تو دعا کرسی. یہ دے بعد پیر اور اپنے گھر تے مرید اور اپنے گھر. واسطہ علی ولی اللہ دا 6 محرم ہے تو میں سید ہاتھ بن کے پہ آدھا مسلمان پیرو نہ بنا جڑا قبر تک آئے, پیرو بنا جڑا قبر دے وچ بھی آئے. مل کے سارے حیدری آل. اور وچ اس آنا ہی جس کی یہاں بھی بادشاہی ہو, اندر قبر دے اس دی چلنی ہے جو یہاں پہ بھی علی ہو وہاں پہ بھی علی ہو. ساڑی نہ من اپنے بزرگاں دی من. مسلمانہ دے پہلے خلیفہ پہ یادن کوئی جنت جا نہیں سکتا جب تک لکھ کے دینے والا علی نہ ہو. حضرت علی ابن ابی طالب دی محبت عبادت دا جگے. حضرت علی ابن ابی طالب دی محبت ذریعہ نجات ہے. علی ولی اللہ کمپرومائز کرنے والا سامان نہیں, علی ولی اللہ جان دینے والا سامان ہے. یہ جتنے اسی آئے ہوئے ہیں کل لگی ہوئی, میں کتنا شکریہ ادا کیتا ہے جڑے باہر مومنین بیٹھے ہیں. کل انجی آر رش آئی تو اتنے صاحبان کوئی نہیں تو دھوپے چ کوئی بوے کھائیں 1 گھنٹہ دھوپے چ بوے. میں مننا اس جڑے جگرے والا جڑا دھوپے بوے تے ذکر سنے اس گل دا جڑی 1400 سال پہلے ہوئی ہے. یہ جڑے دھوپ آندھی طوفان وچ عزادار مجلس چھوڑ کے نہیں جاندے, اندر علی رہندا ہے. کل پورے ملک سے بارش رہی ہے, تمہارے بعد جتنی 4 نوکریاں اور کر دیں ہر پاسے گئے ہیں, بارش نے ڈسٹرب کیتا ہے مگر مومنین نہیں ہٹے. آج رونا ہے کسے بیوہ ماں دے یتیم نو, ایسا نقصان مسلمانہ حسین دا کیتا ہی جنہ دا بندہ صرف سوچے, صرف سوچو کہ قاسم جا پتر حسن امام دا تے 56 ٹکڑا. اساں میں ان عزاداراں نے گل کر رہے ہیں, اساں ایک دن ایک شہادت سن دے ہیں تے پڑھ دے ہیں. اچھے دادہ قاسم پڑھے ہے, کل کوئی اور مضمون ہے, پرسوں کوئی اور گل ہے. 1 گھنٹہ مجلس ہوندی ہے, اتنے دی گل نہ کرو, میں اوورال ساری گل کر رہے ہیں. اور شہادت 1 گھنٹہ سنی جاندی ہے, شہادت سن کے مومنین تو اٹھیا نہیں جاندہ, سہارا دے دے کے بندے اٹھان دین, پانی پلان دین, جتھے بھی عزاداری ہو رہی ہے, جتھے بھی ہو رہی ہے. یعنی 1 گھنٹہ 1 دن 24 گھنٹیاں 1 مضمون سن کے مومن برداشت نہیں کردا, تے جس 8 گھنٹیاں سارے مرا چھوڑے. جڑی آدھی آئی بطول دا ویڑا خالی کر چھڑیا مسلمان. آباد رہو, آباد رہو, آباد رہو, آباد رہو. ہائے کرنا لے جس ویڑے یتیم ہوئے اپنے معاشرے نظر کریا کرو, جتھے کوئی ماں یتیم پال رہی ہوئے اس ماں دی بہت عزت کریا کرو, اس ماں دی بہت حفاظت کریا کرو, بڑی عزت قدر دی نگاہ نال ویکھیا کرو. اس 2024 دے معاشرے یتیم پالنا اور میں اپنی آنکھاں نال ویکھیا ہے, میں خود یہ چیز مشاہدہ کیتی ہے, میں آبزرو کیتی ہے, میں آپ چشمدید گواہ اس چیز دا
گلی چوئی لڑائی تے ایک ماں دا یتیم آئی، وہ ان دروازے چ آوے تو ماں بار بار پیچھے کرے، اس آکے اماں میں تو کھلو کے خالی ویکساں، تو ماں پتر نو ہاں نہ لا کے آدھی میرے کو چوکھے ہو، کیوں میں تن گلی چ کھلون دیاں؟ کسے دی لڑائی اچ ماں یتیم نہیں کھلون دیندی، اے وڈے گھر دی وڈی نو فروا کتنے حوصلے والی جڑی 28 رجب تو 9 محرم تائیں پتر نو آدھی رہی ہے اکبر تو پہلے تیری لاش آ جائے۔ مرحبا مرحبا ماتم کرن والے، ہن تا ماتم دے دن آ گئے، ہن تا گریا بلند کرن دے دن آ گئے نزادار۔ اور اس گھر وچ شہزادہ قاسم نو بہت محبت ملی ہے۔ امام حسن علیہ السلام تو بعد شہزادہ قاسم نو او لاڈ تے او پیار ملے چاچیاں دی طرفوں۔ شہزادہ قاسم زمین تے چھوڑا ٹرن تے چاچیاں دیاں تلیاں تے زیادہ ٹرے، اور ماں دا اتنا لاڈلا پتر آئی، میں روایت چنجی پڑھیا ہے، مدینے ہو جدن سید ٹرے حسین گھوڑے تے آئی، عباس گھوڑے تے آئی، ہر کسے واسطے گل نہیں لیکن جنہوں سمجھ آ گئی اس بندہ این داخل ہوا تے قاسم دے آنسو ایتھے کپڑیاں تے جنگ تے غازی نے بول گئی، وری ٹھٹھا تے انج کر کے قاسم نو ہاں اللہ کیا دے، او چاچا مر جائی، او کیوں رونا ہے؟ تے روایت آدھی ہے شہزادہ قاسم دی ہچکی بند گئی ہے، گل نہیں پئی ہوندی اتنا پہ روندا ہے، اے انج کر کے پیا دے جے ایک اور اتھر تیری آنکھیں چوں نکلی ایتھے ام البنین دا پتر مر جاسی، میں دس کیوں پیا رونا ہے کوئی ہائے کرن والا چاچے دا ہاتھ ناپ کے آدھا ہے میں جنگ کرنا سکھاؤ گے؟ بھلا ہو جنہ دی ہائے نکلی ہے، میرے سامنے جتنے جوان ہو میں تساں جوانن پہ آدھا جے تواڈا ماتم نہ آیا میں دکھ لگ سی عزادارا، میں روایت پوری کراں تے پھر میں توڑ تک تیرا ماتم ویکھنا چاہ رہا ہاں۔ حضرت عباس 5 سالاں دا قاسم ہاں اللہ کے آدھن چاچا قربان، چاچا رنگ رنگ دی جنگ سکھا سی، مگر میرے پتر نو اتنی نکی عمریں جنگ سکھن دا شوق کیوں پہ گیا؟ منہ تے پیٹ کے آدھا ہے میں پیو دے قاتل ہس دے ویکھاں ہیں، میں کولوں گزریاں تے میں نو آکھیا نے اے او اے جدا پیو اساں زہر نال مارے، میں پوچھاں انہاں حسن نو غریب سمجھے؟ مرحبا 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 ماتم کرن والے، مرحبا مرحبا آباد رہو۔ ہاں ماں ملچ نال بہایا، اور ہر جگہ تے جتے قافلہ رکدا ہے نا تھوڑی دیر رستے جا جاندا ہے ماں واپس کر لیندی، پھر نکلدا ہے اس وڈے گھر دی وڈی نو فوراں آدھی عباس جی بھر جائی اماں میرا قاسم کتنے جی، پھر انجھے قاسم نو ہاں اللہ کے آکھے ماں دیاں نظراں تو دور نہ جائے، تیرے بغیر میں نظر کچھ نہیں آنا، میرا پتر میرا کوئی نہیں نہ تیرے بغیر، ایتھو دور نہ جایا کر۔ ہن پھر عزادارو آ گئی شب عاشور، سید کربلا پہنچ گئے، 4 راتاں دا مہمان نہیں سہارا دا غریب بچڑا، حسین آدن میں خیمے آندہ چکر پہ لاواں، میں ویکھاں پہ اب کربلا دیاں ماواں دے کیا حوصلہ ہے، حسین آدن حاجرہ حیران کھڑی آئی، کدے لیلہ دا حوصلہ بلند کدے رباب دا حوصلہ بلند، حسین آدن اچانک میں گزریاں اپنی بیوہ بھر جائی دے خیمے دے کولوں، تو حسین آدن میں آواز سنیے بقاسم دا سر ماں دی جھولی چے، قاسم اپنے ماں اپنے ہتھاں نال قاسم دے وال پہ سدھی کرے تے رو رو کے پہ آکھے قاسم کل جی اکبر جیندہ ہوئے، کیڑی سونی گل ہے تیری لاش میرے ہتھاں تے ہوئے، میں پھر حسن نو آکھاں با تواڈے نال کیتا ہویا وعدہ میں وفا کیتا ہے، قاسم تو نکا سر آئے نا تے تیرے پیون زہر نال نہ ماریا آئی، تو میں ٹر دے لے حسن آکھیا ایک وقت آسی آ میرے نانے دے دین تے اوکھی بن جاسی تے میرے پتر نو بچانا نہیں، میرے حسین نال قربان ہونا چاہیدہ ہے،
تے قاسم کل نہ انجے اکو حسین نال ہنج صاف کردہ ہے نال حسین بھرجائی دی گل سندہ ہے ایتھو کوئی کھلو کے پڑے میں یتیم دا اتھے بہ کے ماتم کر کے دساں بھئی اگلی گل تے کتنا گریا بندا ہے چکوالا لیو حسین آدھے اچانک میں سنا تے قاسم اینج دوئے باواں اینج ماں دے گل وچ پائیاں تے مان پہ آدھا ہے اماں راضی تے ہیں نا تے ماں دیئے اجن ماں راضی کوئی نہ ہوں میں ادن راضی ہونا ہے جدن میں تیری سراندی وال کھول لینا تے میں وال کھول کے جناب زہرانو آکھنا ہے با میں پتکر آیا ہی تیرے پیو دے کلمے تے میں تیری لاش دی قاسم اٹھے آئے تے این ماں دے گل اجبائیں پا کے آدھا ہے اماں میں ہون لیٹ دا میں لاش سمجھ میرے سر تے وال کھول ماں دیئے آج نہیں کل کھول سان سیدہ دے کل پتہ ہی نہ لگ سیا سراندی کیڑے پاس او پواندی کیڑے پاسے تم آنکھیں چہرہ نہیں پیا دسدا ہے کوئی ماتم کا مرحبا مرحبا آزادارو مرحبا مرحبا آزادارو قاسم آدھے اماں کل پتہ ہی نہ لگ سیا میری سراندی کیڑی ہے اماں میری پواندی کیڑی ہے اماں تو پوچھ دی ودی ہو سے اماں تو آخ دی ہو سے میرا 13 سالان دا یا حسین گٹھڑی اچ میرا یتیم کیویں آ گیا بس آزادارو میرے مولا نے کیونکہ مہندی دی مجلس ہے دو گلاں کر رہے ہیں نہیں سمجھ آندی مہندی نہ آوے سمجھ بہت ساری چیزاں کربلا وچ کوئی نہ جنہاں دی یاد اسی کردے ہیں علم نہیں رہا اساں علم بنایا جھولا نہیں رہا اساں جھولا بنایا کربلا وچ پیاس آئی اساں سبیل لائیے سید 3 دن دے بھوکے آن اساں لنگر پکایا سید مٹیاں تے بیٹھے آن اساں قالین پایا کیوں اتنا اہتمام کیتا ہے یہ سارے علم تازیہ شبیہات اس واسطے نے بھئی انہاں دی یاد آ جائے کیونکہ جڑا عباس سن کے نہیں رو سکدا وہ وین تے روندا ہے وین تے نہیں تے بند تے روندا ہے جڑا بند تے نہ روے علم آندا ہے اور رو پوندا ہے او دے آنسواں دا سامان کر دے ہاں بھئی او چادر زینب دی دا محافظ آ گیا میں قوم دے جواناں نال گل کر رہے ہیں ہونے مہندی کیوں ہے مہندی صرف اس واسطے ہے بھئی مومن ایک واری مہندی ویکھے تے اتنا آکھے ہائے فروا تیری قسمت ماں چاندی کے آئی امت بنایا کے مرحبا مرحبا پھر ویلاں گنی دیاں پھر اپنی اپنی شناخت بندے کے کر دینا میں دیتا بس بھائی کربلا دا کیسا بن رہا ہے جیدی ویل گنانستے کسے ماں جھولے چچایا کسے ماں انگل نال لایا کسے ماں ان جھولیے چاہ کے میں 70 آنکھاں تے ازادار دی ہائے سننا چاہنا ہر کوئی قاسم تو گئی ہے ایک ماں جڑی خیمے تو باہر نکلی ہے وہ کوفے علموں کر کے آ دیا ہون تا ولو آ مامیں دا بچڑا سیرے پہ ماتم سونا لگدا ہے ماتم سونا لگدا ہے ہائے نہ غریباں دے غم میں سونی لگ دی ہے ماتم کرنا آزادار پھر اگلی گل کرداں عرب دا رواج آئی عرب والے جنگ 3 قسم دے بندے نن مار دے پہلی گل عرب والے جھولے والا نن مار دے دوسری گل عرب والے جدی مس لاندی ہوئے اس جوان نو نن مار دے تیسری گل عرب والے جندے ہتھاں تے مہندی دے رنگ ہوئے انہوں بھی نن مار دے میری صرف ازادار نال گل ہے کوئی کر سکے تا اپنی ہائے میرے تئیں امام زمانہ تئیں پہنچائے چوتھی گل ہے جس پیو نال دھی ہوئے اس پیو نو بھی نن مار دے حسین او غریب ہے جدہ بندیاں جھولے اللہ بھی مارے جدہ بندیاں مسلان دا بھی مارے جدہ بندیاں جھولے اللہ بھی مارے سیریاں اللہ بھی مارے چڑھ پیا کربلا دا دن ازادارو سب تو پہلے حسین اکبر ٹوری آئی علی اکبر دی لاش چاہ کے حسین انج بہن دے خیمے دے باہر رکھی بہن دی اندر لایا میں حاجرہ نہیں میں علی دی تھی ہاں
زخمی لاش حسین پتر دی خیمے وچ رکھی، علی دیاں دھیاں تے نوہاں پٹیاں، اتنا روئیاں، تسی ہاتھ نال ماتم کر دے ہو، علی دیاں دھیاں پتھراں نال ماتم کیتا۔ تھک نہ گئے ہوئے ہائے کرن والا آزادار تے فروا نو ویکھیا اکبر دی لاش تے وال کھول کے روندا۔ آزادارو جناب فروا دے سامنے قاسم ہی گزریا تے قاسم اکبر دا سینہ، فروا اکبر دا سینہ ویکھ کے قاسم نو ویکھیا، پھر قاسم نو نہیں ویکھیا۔ روندی روندی اس وڈے گھر دی وڈی نو اپنے خیمے چائی، قاسم ماں دے این آوے تے ماں انج منہ کر دیے، قاسم این آوے تے ماں انج منہ کر دیے۔ قاسم مٹی تے بہ کے آدھا ہے میں یتیم ہاں میرے نال تاں نہ بولدی، میں باہر جاواں میرے نال چاچا نہیں پیا بولدا، میں اندر آواں تے میرے نال ماں نہیں بولدی، دسو یتیم جائے تے کیڑے پاسے جائے؟ میری سینا دیے چاچے تو اجازت لے۔ قاسم آئیں گیا، تھوڑی دیر دے بعد میرا شہزادہ واپس آیا، ہاں کربلا والی ماں میں تیرے حوصلے تو دارین واراں، کائنات دیاں ماواں دے جگرے ایک پاسے، اس جملے تے حسن دی بیوہ تے قاسم دی ماں دا حوصلہ ایک پاسے۔ یقیناً جناب حاجرہ حضرت اسماعیل دا ہاتھ نپ کے آکھیا اسی آؤ چلیے کربلا چھوڑیے، اساں ہو رہاں اے علی دی نو ہو رہے۔ جدن ہون قاسم آیا تے ماں آئی ویکیا دیئے اجن جیندہ ہے، کو بڑا وڈا امیر ہے جدہ ہاتھ سینے تے نہیں آیا، کو چوکھا امیر ہے حسن دے پتر تو جدی ہائے نہیں نکلی، اجن جیندہ ہے۔ قاسم آتے اماں من چاچا اجازت نہیں دیندہ، اماں میں تو مردہ با میں میدان کوئی بھیجے۔ میری سینا دی اٹھ میں تن اجازت لے دیاں۔ ایتھو ماں نے پتر دا ہاتھ نہ پیا، منظر تیری ذہن چنا چکے میری سین آئی دور مٹی تے بیٹھا، کرسی تے نہیں، اکبر جیا پتر مرا کے پیو کرسیاں تے نہیں باندھے، حسین مٹی تے بیٹھا آئی، کول بیٹھی اس بہن، زمین ہلی، حسین نگاہ چائی سامنے قاسم دے ہاتھ چ ماں دا ہاتھ آئی، ازادارو حسین دی نظر پئی تے کوئی دھی اللہ سمجھے، او دے نس ڈٹھا بہن الویک کے پیادہ زینب ہون میں بھی اجڑ گیا، میری دھی بھی اجڑ گیا، زینب ہون میں بھی اجڑ گیا، اکبر گیا میرا ایک گھر برباد ہویا ہے، او ویکھنا بھر جائی جے نال لے آئیے میرے دو گھر برباد پہ ہوں دے نہیں، بھلا ہو تیری نال علی مومن نال ہائے رل دی آوے میں قاسم دی ماں دے دکھ نال دو ویڑ کرا، میرے مولا بھر جائی نو آندہ ویک کے اٹھ کھلوتے۔ میرے مولا امام حسین علیہ السلام نے اپنی اس بھرجائی نو آکھے ہو یائی میں امام ہو کے توان پہ آدھا، میں امام ہو کے توان پہ آدھا۔ امام حسن علیہ السلام دی جدن جنازے چو تیر 70 نکلے ہے تے میری مخدومہ منہ تے پٹی ہے، دو واری بولی ہے حسین نال زندگی پوری ہے، پہلی واری یہ بولی جدن میں تو ہون پڑھن لگا 70واں تیر نکلے آئے علی دی نو منہ تے پٹی ہے، حسین الوے کیا دیئے جدن تیر لگ دے پویان غازی کتھے آئی؟ آج بھی میں تا نہ کھاں تے تیرا ماتم آئے گا، جدن تیر لگ دے پیا نہ باس کتھے آئی، تو میرے مولا نے اتھے فرمایا بھر جائی اس نو خدا دی رضا مان امتیاں بڑا ہی مارے آئی میرے پھرانو، میرا بڑا وقت گزری آئی اپنے پھرانال، اور میں نویلہ نہیں بھولدا جدن نانے دی مور تے ایک پاسے حسن ہوندہ آئی ایک پاسے میں باندھا آس، بھر جائی نہ کر پرواہ، ہون حسین آکھے آج تو بعد بھر جائی نہ بھر جائی اماں، حسین آدھیان میرے ویڑے زہرا ٹر دیئے، میرے وڈے بھرا دی بیوہ ہے، حسین آکھے ہو یائی بھاویں میں امامہ جدن میرے نال کوئی کم ہوئے، بھر جائی میں نہ کھڑا میں ٹورا سا، ہون جدن میری سائن نو آندہ امام حسین ویکھیا، حسین مٹی چھوڑیے، حسین متھے تے ہاتھ رکھ کے دن بھر جائی اکبر مرا بیٹھا، بھر جائی میں اکبر مرا بیٹھا، بھر جائی اکھیں دی نور مک گئے، بھر جائی میری وسدی جھوک لٹی گئی ہے، بھر جائی اماں میں ختم ہو گیا، بھر جائی اماں آپ کیوں آئے ہو میں نے بلایا ہونے آ، ہے کوئی اولاد اللہ جڑا سمجھے حسن دی بیوہ دی حسین غرزاں لے ٹور کے آندے یا مرحبا مرحبا ہائے کرنا لا میرے پہاڑ زمانے نے دسیا بے ماتم کیا ہے، تو ماتم نہیں کرنا تے کس ماتم کرنا ہے، زمانے تیرے تو ماتم سکھیا ہے، بھر جائی کیوں آئے ہو میری سینہ دی غرزاں لے ٹور کے آندے ہوندے،
میرے مولا سر جھکا کے فرمایا بھر جائیے ماں کیا غرض ہے؟ حسین نو حسن دا یتیم نو اگے کر کے آدھی اکبر ٹورے آئی حسین کیوں نہیں ٹوریندا میرا قاسم سید آئی کر کے آدھے بھر جائی قاسم کدن آئی میرے واسطے حسن آئی میرے نال کھلوندا ہے میں ننج لگدا ہے میرا حسن کھلوتا ہے میں اگے اکبر مرا بیٹھا میں نظر کچھ نہیں پہ آندا بھر جائی اکبر نال میرا ایک گھر برباد ہویا ہے قاسم نال میرے 2 گھر برباد پہ ہوندے جدن میری مخدومہ نے ویکھیا کہ اجازت نہیں پئی لبدی ہن میں تن ماتم دی 70 دینا میری سینا دی قاسم منڈے والا تعویذ کھول شہزادے نے تعویذ کھولے اور تعویذ نہیں یہ وڈے بھرا دا نکے بھرا دا خط آئی عزادارو قاسم این تعویذ کھول کے اپنے چاچے دے ہاتھ تے لکھیا تے حسین پڑھیا سلام میں تیرا وڈا بھرا حسنا حسن میں حسین میں حسن پیادا نانے دے مونڈے تے کٹھے باندے آسے عید دا دن آئی ادھیاں زلفاں میرے ہاتھ چان ادھیاں زلفاں تیرے ہاتھ چان ہائے نال ہائے رلے اگے لکھے ہو یائی جتنا میرا ادھارے مرحبا آ میرا مولا تیرے یتیم دا ماتم کر رہا ہے آؤ میرا مولا تیرے یتیم دا ماتم کر رہا ہے حسین جتنا میرا ادھار ہے اتنا تیرا ادھار ہے حسین عید دا دن آئی جنت جو کپڑے آیا جوڑا تیرا آیا جوڑا میرا آیا نانے ساڑے ناز منوایا جتنا تیرا ادھار ہے اتنا میرا ادھار ہے حسین جدن اکبر قربان کریں تے پھر نانے دا ادھار لان استے میرے قاسم نو بھیجنے چ دیر نہ کریں بس عزادارو حسین نے خط پڑھیا مدینے تو منہ کر کے آدھا اچھا حسن جی میں تیرا عمر ہوئے مگر غریب ہوئے سیاہ حسین میرا انہ دے بغیر کون رہ گیا ہے اگلی گل قاسم نال نس کی تھی میں عزادارو مر جان دے جملہ دین لگا مدینہ تو منہ کر کے آدھا حسن میں اتنا غریب ہو گیا میں ایک دی لاش میدان چو چاندہ میں خیمے رکھدا پچھو وین آندا ہے بابا میں لے گیا حسن میں او دی لاش چانا تے وین آندا ہے سردار میں لے گیا حسن میں انہاں دیا لاشاں چانا کوئی میرا ویکھیا ہی جڑا چان اللہ ہوئے علم نب کے او بندہ معافی منگے جڑا ہائے نہ کر سکے جدن کسے جواب نہیں دیتا 4 سالاں دی تھی ہاتھ نب کے آدھیے گلے نہ دے کوئی نہ ہو سیا تے دھی آوے سے پھر تیرا قاتل جانے تیری دھی جانے شام غریباں جا ہاتھ نپو بھائی ہاتھ نپو حوصلہ دیواؤ یتیم دی ماں راضی ہوئی ماتم کرن والا ہاتھ کھول بھائی میرا چن ہاتھ کھولو ہر عزادار ہاتھ ماتمی ہر ماتمی تین اس وڈے گھر دی وڈی نہ ہوندا واسطہ ماتم کرنا ہے رب جانے اگلے سال کوئی ہووے نہ ہووے کس دا محرم آکھری ہے کس دی مجلس آکھری ہے تیری یا میری کوئی نہیں جاندہ امام زمانہ جان دین کل اس رونا ہے جس ہونا ہے نصیب نال محرم زندگی چاہیے اتحائے کر لائے رب جانے قبر حسرت رہ جائے پھر یتیم نو روئے نہ سے عزادارو میرے مولا نے فرمایا قاسم تیار ہیں سید دے چاچا تیار ہاں چاچا ایک واری تلوار چان دے میں وقت صحیح جس اکبر نو برچھی ماری ہے اس تن غریب سمجھے ہے سامنے دے عزادار میں نے ویکھیا حسین آدن آ حسین آدن آ حسین آدن آ عزادارو حسین قاسم دا ہاتھ نب کے آئیں ٹریا قاسم دی ماں انج جھولی کر کے آ دی میرا اللہ تیرا لاکھ حمد ہے ہائے ہائے میرا اللہ تیرا لاکھ شکر ہے او میرا پتر قربانی استے تیار ہو گیا ہے او میرا یتیم میں اس ویلے دے انتظار ہے چاس او کدی نانے دے کلمے تے قاسم بھی قربان ہوئے ماں شکریہ ادا کردی وڈی کنات تلے قاسم نو کھلارے آ گیا عزادارو میرے مولا نے فرمایا میرے پیو دیاں دھیاں میرے پیو دیاں نوہاں میرے پیو دیاں پوتریاں میرے پیو دیاں دوتریاں اے میرا یتیم ہے جڑا میں میدان بھیج رہا عزادارو اجن تے اکبر دی موت علی دیاں دھیاں نوہاں نن بھولیاں میرا اللہ گواہ ہے حسین آدن آ قاسم میں تن پاک بدھاواں قاسم ہے جڑی پوشاک پوائیا ہے کہیں پوائیا قاسم آدھے معلوم بابا چاچا اے پچھلی رات میں وڈی پھوپھی پوائی آئی تو میں آکھی آئی پھوپھی اس تے قرآن لکھے ہویا ہے انج تے کفن ہوندے ان پوشاکاں تے نہیں ہوندیاں تے میں پھوپھی آدھی آئی کفن سمجھ کے پا اساں 28 رجب تو تیرا برات دا کرتا بنان لگیاں ہے کوئی ماتم کرن والا ایڈے مجمع چ ایک آیت کل سوم لکھ دی آیا
ایک آیت میں زینب لکھ دیاں ہائے کرنا لے ازادار نال گل علی دیاں دھیاں تے نوہاں ادھ وچ شہزادہ قاسم حسین آکھیا ولا نبلونکم بشیء من الخوف والجوع والنقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین ایتھے پہنچ کے عرب دا قانون آئی عرب والے آخر تے گول والے دیاں میرے مولا فرمایا عالیہ کنڈ کر جا کلثوم کنڈ کر جا لیلا کنڈ کر جا علی دیاں دھیاں کنڈ کر جاؤ ہے کوئی ماتمی جڑا سر پیارا کرے آخر تے حسین آکھیا بھر جائی اماں تم ہی کنڈ کر جا میری سینہ دیئے جی میں مرضی آئی بدھا میں حسن دی بے وہاں حسین آدھے ویک سکتی ہیں تے ویک کالو انہا للہ او میں یتیم موت دو پیا ٹورن جندہ سر دکھے ہو ماتم نہ کرے جندہ سر دکھے ہو یتیم تے ماتم نہ کرے جندہ سر دکھے ہو یتیم تے ماتم نہ کرے عزادارو حضرت عباس نو میرے مولا حسین آکیا غازی گھوڑا لیا غازی آدھے مولا ہر جوان خیمے دے باروں سوار ہویا ہے قاسم حسین آدھے نا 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 میرا قاسم میں تو خیمے جو سوار ہو سی آئے انج کر کے غازی گھوڑا اندر لیا ہے سنو حضرت قاسم میرے مولا نے حضرت علی اکبر خود سوار ہوئے حضرت عباس خود سوار ہوئے ازادارو علی دیاں دھیاں تے نوہاں اپنے رخسار پٹ پٹ کے پھاڑ لے ایتھوں لہو نکلیا جدن نکے جے قاسم نو غازی چاہ کے گھوڑے دی شرماؤ نہیں ہائے بیٹ شامل ہوئے ہر بندہ ہائے بیٹ شامل ہوئے اور پھر میں اگلی روایت بھی پڑھ دا خدا را نظر میرے پاسے دینا شہزادہ زین نے چاہ گیا شہزادہ زین نے چاہ گیا اور حضرت عباس نے ویکھیا اے رکاب اے پیر ہون غازی انج ویکھیا رکاب اچ تے پیر آندا ہی نہیں پیا غازی نال روندا ہے تے آدھا او میرا ایڈا نکاح او جدا پیر ہی نہیں پیا رکاب چاندہ حضرت عباس نے رکاب نو ایک گڑ دیتی رکاب اتے کیتی پھر ویکھیا بے قاسم دا پیر نہیں پہ پہنچ دا روایت آدھی غازی دوسری گڑ دیتی رسی اتے کر کے حضرت عباس نے انج قاسم دا سونا جیا پیر میں جملہ آکھاں تے جڑا صاحب اولاد جنو غازی دی وفا دا پتہ ہے او دی ہائے نہ نکلے ہو نہیں سکدا تے قاسم دا پیر رکاب اچ پایا تے سونے جے نکے جے پیر تے غازی دی پئی نگاہ عزادارہ آئیں کر کے آدھا ہے بھین پھرا ہون بھی سوچ لو او ایو جے سونے پتر موتال نہیں ٹوری دے جن شرم آوے او فروا دے پتر دا ماتم نہ کرے بھین پھرا ہون بھی سوچ لو او ایو جے پتر موتل نہیں ٹوری دے حسین میں تلوار چان دے نہ بھین دی چادر لا لینی ہے حسین آدھن امر امام من میرے قاسم نو اجازت دے شہزادہ قاسم زین تے آئے ہائے سونا جا چہرہ حسن دے یتیم دا علی دیاں دھیاں تے نوہاں نے ویکھیا میریاں آقا زادیاں آکھیا برباد مدینہ برباد مدینہ ہائے جوانی واہ محمدہ واہ علیہ واہ حسنہ عزادارو ہر کوئی روندہ ہے ماں دیئے تیرا لاکھ حمدے تیرا لاکھ شکر ہے او میرا پتر تیار ہو گیا او میرا پتر اسماعیل کربلا بن گیا عزادارو قاسم گھوڑا ٹور دا ہے تے وین آندہ ہے ایک واری لہیا پھر گھوڑا ٹور دا ہے وین آندہ ہے ایک واری لہیا پھر گھوڑا ٹور دا ہے وین آندہ ہے ایک واری لہیا حسین دن ہون اجازت ہے قاسم ہون گھوڑا نہیں روکنا ہون قاسم جا میں ماتمی دا ہاتھ ویکھنا چاہ رہے ہیں او شہزادہ قاسم دی شہادت سننا لے قاسم آدھا میں خیمے دے اس دروازے کولوں گزرے ہیں جتھے اکبر دی ماں لیلا چٹیاں والا تے اکبر دی رات لا کے وال کھول کے پیا دیا ہائیو میرا 18 سالاں دا ہائیو میرا 18 سالاں دا ہائیو میرا 18 سالاں دا نہیں ہو ماتمی جڑا ماتم نہ کرے قاسم گھوڑے تو لتھا لیلا دے پیرہ تے ہاتھ لا کے آدھے پہلے اونوں مار سان جس تیرا اکبر مار ماتم حسین ماتم حسین پہلے میں اون مار سان جس تیرا اکبر ماریا ہے
अम्मा दुआ करो मैं फिर दा बदला लैन जा रहा। अज़ादारो कासिम सवार होया, गाजी रका विच पैर पाया, अज़ादारो हिंज टुरिया। कासिम कदी ना सतर पढ़दा जे इंज अज़ादार सोनी हाय ते ना जड़ोआ। अच्छे मुहर्रम है, यतीम दी मां तेरी मेहमान है। हुण कासिम घोड़ा टोरिया ते दो निकियां निकियां सैयदजादियां, एक दा नाम है बीबी हमीदा खातून, एक दा नाम है बीबी आतिका खातून। एक घोड़े दे सज्जे आ गई, एक घोड़े दे खब्बे आ गई। जनु अजन समझ नहीं आई ए ओ बच्चियां जिन्हां दा प्यो मुसलमाना ईद वाले दिन कूफे च मारिया, ए ओ बच्चियां जिन्हां दा प्यो मुसलमाना ईद वाले दिन मारिया आई। कासिम आदे मेरिया निकियां निकियां भैणा क्यों अज भिरा को लाइयां राह ते, निके निके हाथ बन के आदियां साडे प्यो दा बदला। या हुसैन या हुसैन या हुसैन। हर बंदा हाय हुसैन आखे, हर बंदा गरीब ते मातम करे। साडे बाबे दा बदला असां सुनिया, साडे प्यो दा कातिल भी इत्थे आया होया है, साडे बाबे दा भी बदला नहीं, उन्हां साडी ईद तबाह कीती है। कासिम आदा मेरिया भैणा अज वादा हो गया, यतीम तुहानू जंग करके विखांदा है, अज तुहाडे प्यो दा बदला लेना। हज़रत अब्बास आदन कासिम घोड़ा मोड़, उथे मां नू एक बारी फिर मिल, चाचे न मिल। ते कासिम मैन तो मिलना है खैमे तो बाहर, मैं खलोता सामने वाले टिब्बे ते। सुनो शहजादा कासिम, अजे सुनो, अगली मजलिस दी नहीं मैंने परवाह। अज कासिम पढ़ा ए उथे तू मां ते चाचे न फिर मिल, मैं खलोता होया सामने टिब्बे ते कासिम तू निकलदे मेरे कोल घोड़ा ले आना है। उथे फिर तेरे नाल मैं दो गल्लां चाचे दे रिश्ते नाल भी करनियां, उस्ताद शागिर्द दे रिश्ते नाल भी करनियां। हाजादारा ए अंज मथे ते हाथ रखिया, मक्तला दिया है अली की बेटियों के लिए। उस वक्त कयामत थी जब कासिम ने अपना छोटा सा हाथ अपनी पेशानी पे रख के कहा, मेरे प्यो दियां भैणा, मेरे प्यो दियां धियां, मेरे प्यो दियां भरजाइयां, मैं सतर अखां ते मातम करी यतीम दा आखिरी सलाह। ओ यतीम नो खुदा दे हवाले करो, ओ हुण मैं जा रहा। ओ मेरे आबाद रहे हो खली बां करके रोण वाला, सामने वाले आजादार, सामने वाले आजादार, मेरे सामने आजादार, जिथे जिथे कोई है बारगाह मासूमीन च बैठा है, इमाम ज़माना दी नजर है। कासिम दा घोड़ा इंज खैमे तो बाहर आया। किवें बाहर आया, किवें बाहर आया, किवें बाहर आया? किताब आदि है कासिम अपने घोड़े पे ऐसे बाहर आए जैसे घर से जनाजा निकलता। अली दियां धियां दे खुले हुए वाल, अली दियां धियां रोवन रुकियां, अली दियां धियां घोड़े ते कासिम बाहर आया। अज़ादारो हज़रत अब्बास दे कोल अजे कासिम पहुंची आई इस बच्चे ने थे बैठाओ, कासिम गाजी दे कोल पहुंची आई या जनाब फरवा ने लड़कना दा हटाया। मेरी सैन दा आवाज आया, कासिम पिछे मुड़िया। जी अम्मा। कासिम घोड़े तो लै, अपनी तलवार उस्ताद दे पैर नाल मस कर। हाय हाय, कोई चौखा अमीर है जदा हाथ सीने ते नहीं आया। अपनी तलवार उस्ताद दे पैर नाल मस कर। कासिम रकाब चो पैर कढ़िया, गाजी आदा ना लवी, ना लवी, मैं चाचा पे आदा ना लवी। लथों तो या मां मरसिया या कोई फुफी मरसिया या चाचा मरवे सिया, मैं तेन बड़ा औखा सवार कराया। हुण बस इत्थे मेरियां दो गल्लां सुन। कासिम मैं 9 लाख फौज इत्थे क्यों आई है, दस इत्थे क्यों आई है? उस आख्या, मेरा चाचा तू एडा वड्डा बहादुर है, यजीद 56 मुल्कां दी फौज 9 लाख दा बंदा सिर्फ तुहाडे वास्ते इकट्ठा कीता है। कासिम तन पता है मेरे ते लग गई है पाबंदी, मैन भैन भिरा लड़न नहीं देंदे। ए लड़न आया नब्बास नाल, इन्हां किवें पता लगसी बगाजी किवें लड़दा है? कासिम आदे दसो चाचा, सैयद आदे तू इंज लड़ना है पता लगे अब्बास पे लड़। मरहबा। थक तो नहीं गया यतीम न रोंदिया, जे थक गया तो मैं वहन करदा, थक तो नहीं गया यतीम न रोंदिया। चल मैं हुण तन मातम दा फिर सतर देना। कासिम तो इंज लड़ना है जो पता लगे अब्बास पे लड़दा है। और कासिम मैं हाँ ओ सामने टिब्बे ते खलोता होया। कासिम जदन तू जंग करनी है तू मुड़ मुड़ के मैन वेखना है। कासिम जिथे औखी बनी ना मेरे शहजादे नो
تے میں تو سمجھا سا ہن تلوار دا حملہ، ہن نیزے دا حملہ، ہن تیر دا حملہ، ہن ڈھال نال روکنا ہے۔ میرا پتر چاچا سمجھا سی جنگ تے میرا لاڈلا تے تسا بچہ کر سی جنگ۔ تے قاسم پڑھنا ہے رج، قاسم رجز انج پڑھنا ہے کہ انہاں نے پتہ لگے کہ آج کوئی لڑن واسطے آیا ہے۔ میں یتیم دا رجز پڑھدا تین واسطہ جناب زہرا دی چادر دا، جن سمجھ آئے ہو اتنی بلند ہائے کرے بر رسول دی دھی راضی جاوے۔ قاسم میدان چاہ کے رجز پڑھیا تے حسین آکھیا ہے شاباش میرا لائق بچڑا۔ غازی آدھا ہے اٹھ کھلو جا زین تے، قاسم کھڑا ہویا۔ غازی آدھا ہے رجز پڑھ، عمر سعد دی آکے چک پا کے آدھا ہے باہر آؤ جنازے تیر مارن والے، باہر آؤ میری ماں دی چادر دا نا چان والے۔ باہر آؤ جنازے تین مارن والے، باہر آؤ میری ماں دی چادر دا نا چان والے، باہر آؤ حرام زادہ میرے چاچن غریب سمجھن والا، باہر آؤ حسن دا پتر آ گیا اج میں دساں جنگ کیویں ہوندی ہے۔ عمر سعدہ کیا کون ہے؟ سنان آدھا ہے قاسم ہے، حسن دا یتیم ہے۔ کتنا سارا ہے؟ اسے کہا 13 سالاں دا ہے۔ کسن بھیجدا مار دیندا، اسے کہا جا۔ ارزق نو آدھا تو مار۔ ارزق آدھا میں لڑن علی دے پتر عباس نال آیا، نہروان میں علی دے خلاف لڑیا، اج میں لڑا اس بچے نال، میری توہین ہے۔ میں کسے پتر اپنے نو بھیج دیں دا سر لے آندا ہے۔ ارزق اپنا وڈا پتر بھیجیا، قاسم وار کیتا، ارزق دا وڈا پتر فنار ہویا۔ ارزق دوسرا بھیجیا، قاسم وار کیتا، قاسم دا تیسرا پتر دا ماریا، قاسم دا چوتھا پتر ماریا۔ عمر سعدہ دا مرا بیٹھے 4 پتر، اے علی دا پوترائی، اے علی دا خون آئی۔ ازادارہ 4 پتران دی موت نے قاسم دے بادشاہ دے دشمن دیاں اکھاں گو دنیا تاریک کر دیتی۔ ہونے حرام زادہ آپ گھوڑے تے چڑھیا، جتھے غازی مٹی تے بیٹھا ہی غازی انج کر کے ویکھیا وہ فوج چوں ہن کون پیا آندا ہے۔ ارزق گھوڑے تے چڑھیا تے ارزق سجے ہاتھ وچ گرز نو ایں کیتا، ہے کوئی ماتم کرن والا؟ ارزق نو قاسم ال آندا، حسین ویکھیا، ماں ویکھیا، چاچے ویکھیا، بہنا وے جویں غازی ویکھیا انج کہیں نہیں ویکھیا۔ حسین دے پیراں تے ہاتھ لا کے آدا میرے پلے ہوئے جوان نہ مرا، اوے ارزق تے قاسم جوڑ کوئی نہیں، میرا یتیم مروے زیا سید آدھا میری فوج نہ مکا، نہ زینب دی چادر لال۔ آباد رہے، آباد رہے، آباد رہے، ہاتھ آدھا تیرے میرے تے اوکھی بنے اساں لم تلے ویندے ہاں، جدن علمال تے اوکھی بن دی ہے او صدا لیا دے پیراں تے ڈھاندا ہے، چکوالا لیا حسین میدان دو ٹریا ہے، غازی آلیا دو دوڑیا ہے، اپنی پگ لا کے زینب دے پیراں تے رکھی ہے، ہاتھ بن کے آدھا ہے پڑھ قرآن یتیم نہ بچدا، او میرا سیریاں والا ماتم سردا نپو، ہاتھ نپو، ہاتھ نپو ازادارو، ہاتھ نپو، حوصلہ دیوا، حوصلہ دیوا، حوصلہ دیوا، خدا ویڑا آباد رکھی۔ ہاتھ دیاں لکیراں چ ماتم ہے تو سر تے ہونا چاہیے۔ حسین دے پیراں تے ہاتھ لاندا ہے، آدھے ماں دے خالی ولن دا واسطہ ہی میرا یتیم واپس بلا لے۔ حسین آدھے آج جنگ ویکھ عباس، آج حوصلہ کر عباس، آدھے میں ٹبے تے جان دے میں پتر نو جنگ سمجھاواں۔ قاسم آدھا ہے چاچا ہون کے کراں، سید آدھا ہے گرز دوار کرسیا اگے ڈھال رکھ لے، چاچا ہون کے کراں، سید آدھا ہے گھوڑا موڑ، چاچا ہون کے کراں، غازی آدھا زین تے کھڑا ہو جا، چاچا ہون کے کراں، سید آدھا ہے تلوار دعا ہتھاں چ نپ لے، چاچا ہون کے کراں، او نہیں شیعہ جڑا سر پیارا کر جائے، سید آدھا ہے دادے دا نام لے کے وار کر، قاسم وار کیتا ہے ارزق دے 2 ٹکڑے ہو گئے، غازی جھولی چاہ کے آدھا ہے لڑدا ودا ہے، آج بابا ہو
होविया ओ हसन होविया ओ मेरा शेरिया वाला ओ मैं या ज़हरा अलकायमा आवाज दा सहारा देना या ज़हरा तेरा वेड़ा आबाद रहा ज़ारा हल्के दे मातमी नाल मेरी अगली गल है लड़दा पिया कासिम है कोई मातम करने वाला उमर साद अरज़क दे दो टुकड़े होंदे वेखे हराम ज़ादे अपनी पग लाई है फौज नूं आदा है बच्चा ना जानो 9 लाख इकट्ठा हमला करो ओ नहीं शिया जेड़ा सर प्यारा कर जाए 9 लाख कासिम लाया है गाजी पग लाई है हुसैन नूं आदा है यतीम बुला ओ हुण मैं मैदान वेना ओ मेरा हौसला हौसला इन हौसला दिवाओ ओ भैणा नसीबों में भैणा नसीबों में कदी न रोवे आजादार कदी न रोवे आजादार तेरा वेहड़ा आबाद रहे आजादार मेरे सामने जितने आजादार हो रख दे फोन रख दे मेरा चंद फोन रख सारे फोन रखो रब जाने अगले साल कोई होवे या ना होवे मातम कर रो अली दी नौ तेरी मेहमान है गाजिया दा लाड़ो मेरा बचड़ा कासिम दा चाचा हुण नजर क्यों नहीं आ रहा फौज कासिम लाई है कासिम गाजी ने पे लभदा है गाजी हुसैन दे पीछे नजर आया है मेरा इशारा समझो ते घर ताई रोवो कासिम आदा हुण के करा गाजी आदा हुण अल्लाह दे ओ मेरा लाल ओ चाचा सदके ओ पाबंदियां लागे मातम हुसैन या ज़हरा आ मेरा मौला तेरा सिर ते हाथ क्यों नहीं आया सर ते हाथ रखता अली दी धी दी चादर दा वास्ता हर शिया सिर ते हाथ रखे हर शिया हाथ रखे गाजिया दा हुण लड़ मेरा बचड़ा कासिम दा मैं दो हथों तलवार नपी है कासिम दा मैं सजियों भी मारे मैं खबियों भी मारे कासिम दा मैं लड़दा उमर साद दा खैमा लगया आदा इत्थे पहुंचया एक नकाब पोशा कदे सजियों घोड़ा दौड़ांदा कदे खबियों दौड़ांदा मैं नादा शाबाश मेरा सोहना बचड़ा शाबाश मेरा लायक बचड़ा होर मार इना तेरी मां दी चादर दा नाच आया है जेंदा सर नहीं दुखदा कासिम दा तुसा कौन हो नकाब हटा के आदा है तेरा दादा लिया ओ नजफ छोड़ आया मैनू हसन भेजे आए आबाद रहे पना लहना करो हाथ दा इशारा पना लहना करो हाथ दा इशारा पना लहना मार किसे नहीं जाना मार किसे नहीं जाना जंग करदा उमर साद दे खैमे दे अगे आया है त्रै जालिम कासिम दे सामने आ गए आ दिन जंग पिया करदा है पिछे मां दे खैमे नू आग लग गई कासिम मुड़ के वेख्या है सनान नेज़ा मारिया है नेज़े दा लगना चाचे दा मुंह करके अदाए यतीम नवा यतीम समझ के आमदा सरदा माता यतीम ते आवाज तेन वास्ता अकबर हाय असगर दा मेरी लाश नो रेत तो चाव कोई मातम ना करे जेड़ा शिया बैठा है ओ सर प्यारा ना करे कासिम दा चाचा मैंने पता है तेन अकबर दी मौत खा गई है मैं तेन कदे ना भुलेंदा मगर मेरी मजबूरी है मेरे फंस गए पर रका मातम हुसैन
پڑھا کرو ہاتھ دا اشارہ تھک نہیں گیا تو یتیم دا پرسا ہور کریے بولو عزادار تھک نہیں گیا یتیم دا پرسا کریے کریے ماتم میرے پہاڑ دے عزادارو میرا گھر ہے اے روایت ممبر تے تیرے نوکر پڑھی ہے میرے بعد ملک نے ازاکرہ دہرائی ہے میں پامالی نہیں پڑھدا متے کوئی مر نہ جائے میں ایک روایت پڑھدا ایک شامی فوجیا آدم قاسم دی لاش پامال کیتی ہے میں تھے برامدی کروا رہے ہیں آدم قاسم دی لاش پامال کیتی ہے آدم گھوڑا دریا دو دوڑایا آدم دریا دے چند قدم میرے گھوڑے دے سامنے کوئی کالے برقی والی بی بی آئی ہے آدھی یہ گھوڑا روک ظلم تے کر لے آئے میں آکھیا کیوں روکا آدھی یہ گھوڑا روک تیرے گھوڑے دے سوم نال ہاتھ گانے وا تیرے قاسم دا تیرے گھوڑے دے سوم دے نال ہاتھ گانے والا میرے قاسم دا تیرے گھوڑے دے سوم دے نال پیا لبدا ہے وچ جنگلاں دے سید رو کے آدھا میرے پھاس گئے پہ رکا ممبر دے نیڑے لایا ممبر دے نیڑے لایا یتیم دی گٹھڑی ممبر دے نیڑے لایا جتنے ہلکے دے ماتمی ہو تو انہیں قاسم دی ماں دا واسطہ ممبر دے نیڑے آ میں وہن پڑھنا ایتھے رکھو ایتھے رکھو ایتھے رکھو ہر شیعہ ہر ماتمی ہر عزادار ہن سر تے ہاتھ رکھے زہرا آدھی ہے ہاتھ گانے والا میرے قاسم دا تیرے گھوڑے دے سوم دینا پیا لبدا ہے عزادارو 13 سالاں دا اے خیمے وچ آیا ہے جیندا سار دکھدا ہے ماتم نہ کرے عزادار ماں گڈڑی کھولیے میری سان رو کے آدھی ہے بیٹھی برگ گلونی او چہرے دے مو پتار دا چم دے نوحہ پڑا عزادار بی بی آدھی ہے میں تا آئی ہمیں سیرے حوالا میں تا آئی ہمیں سیرے حوالا میڈا قاسم امامت والا کوئی دسے ارنے پیدا چالا کہ میں گھونڈے وچ کھا کہ روی دیئے اتے کیوے مکان جلی دیئے میں فخار کرام وچ سیاں میں فخار کرام وچ سیاں میں نو چاچے دی تھیاں میں نو چاچے